او بابا با ہوا کیا نا جنگ دارو نہیں آکے آئے جے کر دین علم وچ ہوتا سبحان اللہ بولو جے کر دین علم وچ ہوتا صورت سے کیوں پڑ جو عالم واہ بابا باہو سرکار 18,000 جو عالم نہیں عالم آغا وہ اگے حسین پردے کچھ پاس رسول کا کر دے تو پھر تمبو خیمے کیوں سڑ دے میں قربان بنا تھی باہوں اجڑ سر نظرانے کر دے اللہ